کہ حسرتاں لے کے بیچارے رہ گئے، جان دے غم دے مارے رہ گئے۔ کئیاں نے ٹکٹاں کرائیاں، کئیاں نے درخواستاں دتیاں، جناب کرونا تے لاک ڈاؤن دی وجہ تو سارا کچھ بند ہو گیا، انہاں دیاں حسرتاں بھی دل اندر رہ گئیاں۔ کئی بیچارے درخواستاں دیندے تے درخواستاں نہیں نکلدیاں، انہاں دیاں حسرتاں دل اندر رہ گئیاں۔ حسرتاں لے کے بیچارے رہ گئے، جان دے غم دے مارے رہ گئے۔ جنہ جانا سی مدینے ٹر گئے، ساڈے جے قسمتاں دے مارے رہ گئے، جان دے غم دے مارے رہ گئے۔ دل ٹر گیا مدینے، غم عامل قرآن کر دے، پھر نئے سرے سے مسلمان کو مسلمان کر دے۔ وہ پیغمبر جسے سید البشر کہتے ہیں، اس کی امت کو ذرا تابع فرما کر دیں، گمراہ نہ ملے گا تمہیں کوئی شیطان سے بڑھ کر، اور ہادی نہ ملے گا کوئی قرآن سے بہتر۔ معزز سامعین و سامعات، ہر قسم دی حمد و ثنا اللہ رحیم و کریم دی ذات بابرکت واسطے، جس خالق کائنات نے، مالک کائنات نے زمین بنائی، آسمان بنایا، اور سارے جہاں دا نظام چلایا، نظام شمسی، نظام قمری، چند سورج دا نظام، نہراں ندی نالیاں دا نظام، درود و سلام امام المرسلین، امام المواحدین، امام المجاہدین، میرے تواڈے دلاں دی بہار پوری دنیا دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک تے۔ حضرات، ماہ رمضان المبارک دے آخری ایام نے، دعا کرو اللہ پاک جتنے روزے رکھ لینے اللہ اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے، اور جڑے رہ گئے نے اللہ خیریت دے نال رکھن دی توفیق عطا فرمائے۔ اللہ میرے سامعین و ناظرین اندر جتنے لوگ اللہ بیمار آئے اپنی رحمت دے نال شفا عطا فرما۔ شاہ کوئی دکھی آیا، کوئی پریشان آیا، اپنی رحمت دے نال سب دے دکھ دور فرما۔ اور میں خصوصاً انہاں نوجوانوں واسطے بھی دلوں دعا کرنا چاہنا جنہ رات لا کے الحمدللہ مسجد دی صفائی کی تھی، اور بڑا ہی خوبصورت منظر نظر آ رہا ہے، بڑی اچھے طریقے دے نال رات بھی صفائی کی تھی، صبح پھر ٹائم لگایا۔ یا اللہ ان نوجوانوں دیاں زندگیاں اندر برکت فرما،
اللہ انہاں دے رزق اندر برکت فرما، جویں مسجد نال پیار کردے نے اللہ آخری عمر تک اسی طرح مساجد دے نال محبت دی توفیق عطا فرما۔ حضرات، میں انشاءاللہ العزیز ایک انوکھا اور نرالا ٹاپک تساں احباب دے سامنے بیان کرنا چاہنا۔ مسائل تسی پہلے بھی وہ سنے نے، مسائل میں بھی پہلے علماء کو بھی سنے نے اور کتاباں چوں بھی پڑھے نے، لیکن ایک نوی لین، ایک نوی سوچ، ایک نوی فکر جو میں تساں احباب دے سامنے لے کے آیا، دعا کرو اللہ مینوں صحیح معنی اندر بیان کرن دی توفیق عطا فرمائے۔ بندہ کچھ نہیں بیان کر سکتا اگر مالک دی توفیق شامل حال نہ ہوئے۔ میں انشاءاللہ العزیز، کیونکہ عید بالکل قریب آ چکی ہے اور گلی گلی شور، گھر گھر دے اندر شور، ٹیلی فون تے باتاں، واٹس ایپ تے میسج، اور جناب ہر گھر دے اندر رولا، میری عیدی نہیں آئی، فلاں دی عیدی آ گئی، میری عیدی اجے تک کیوں نہیں پہنچی۔ کوئی جناب بیٹی اٹھ دی ہے تے پیکے فون کر کے کہندی ہے نال دیاں دی عیدی آ گئی ہے، میری عیدی نہیں پہنچی، میں محلے چ نک کی وکھاواں گی۔ اے سسرال والے تے گلاں بہت کرنگے، لاک ڈاؤن ہے، جو مرضی ہے، گڈی کراؤ، جس طرح مرضی پہنچو، میری عید پہنچنی چاہیے، ورنہ پتہ نہیں کی ہوئے گا۔ سس گلاں کرے گی، سورا گلاں کرے گا، میرا خامد کی سوچے گا، یہ بھرا اینی جوگے بھی نہیں کہ یہ عید لے کے آ جان۔ ہاں ہاں بھائیو، یہ تہاڈیاں محبتاں، بھیناں بھائیاں دا پیار، میں انہوں سلام کراں گا، اللہ یہ دیر تا دیر اسی طرح محبتاں قائم رکھے۔ لیکن میں جڑا دکھ تساں احباب دے سامنے لے کے آیا، حضرات انہاں دی عیدی تے 5,000 پہنچ گئی، انہوں نے فون کر کے بھی بلا لیا، مانسی بھراواں تے دبکے نہ بھی عیدی منگا لی، میری عیدی گھر پہنچنی چاہیے۔ ہاں ہاں، انہاں دی عید کون دے کے آئے گا؟ جدا باپ سر تے نہیں، جدی ماں سر تے نہیں، جدا باپ کمائی نہیں کردا، بچیاں دا کی قصور ہے؟ او دے گھر پیدا ہونا ہی کیا نہ بچیاں دا قصور ہے؟ جس غریب باپ دے گھر 6-7 بیٹیاں پیدا ہویاں، انہاں دی پرورش باپ نہیں کر سکدا، باپ کم نہیں کردا، نہ کھٹو ہے یا آوارہ گرد ہے، کیا انہاں بچیاں دا اس گھر اندر پیدا ہونا کی قصور ہے؟ انہاں دی عیدی کون پچائے گا؟ وہ بھی تے رو رو کے بلک بلک کے بچیاں کہہ رہی ہون گیاں فلاں دی عیدی بھی آئی، ماما ہماری عیدی کب آئے گی؟ فلاں دی عیدی پہنچی، ساڈی عیدی کدوں آئے گی؟ پر غریب نے لے کے نہیں آ سکتے، خامد کم نہیں کردا، کما کے لے آ نہیں سکتا، یا خامد فوت ہو چکے ہے، انہاں نوں کما کے دین والا کوئی نہیں، کون انہاں دے گھراں چ عیدی لے کے جائے؟ کون انہاں دے گھراں چ عیدی پہنچائے؟ بڑے بڑے سینیاں دے پیکٹ اور بڑے بڑے پھینیاں دے پیکٹ بنا بنا کے جویں اپنے اپنے رشتہ داراں نوں پہنچائے، جویں اپنے اپنیاں بھیناں تے بھراواں نوں پہنچائے، جویں اپنے اپنے عزیز و اقارب نوں پہنچائے۔ کسی نے جوائی خوش کیتا، کسی نے اپنی دھی نوں خوش کیتا۔ ہاں ہاں، آؤ انہاں مسکین تے غریب لوگاں دا، انہاں یتیماں تے بیوہ عورتاں دا کون خیال کرے گا؟ آؤ آؤ، انہاں دی عیدی کنے پہنچانی ہے؟ وہ بھی تے گھراں چ انتظار کرن رہیاں نے، ہماری عیدی کب آئے گی؟ کون لے کے آئے گا ساڈی عیدی؟ کون لے کے آئے گا ساڈی عیدی؟ آؤ توجہ فرماؤ، میں ایک ہی 2-4 باتاں کر کے انشاءاللہ اجازت چاہواں گا۔ آؤ پہلو 2-4 باتاں سنو، یہ فائدہ کی ہوئے گا؟
یہ ثواب کنا ہے، یہ اجر کنا ہے؟ یہاں لوگوں دی خدمت کرنا، جا کے بیوہ دی خدمت کرنا، یتیم دی خدمت کرنا، مسکین دی خدمت کرنا۔ آؤ پہلے لفظ مسکین دا معنی بھی سن لو۔ اللہ پاک نے قرآن مجید اندر اعلان فرمایا ہے مسکین انہوں کہندے نے جڑا سفید پوش منگدا نہیں، کسے کو جا کے ہاتھ نہیں پھیراندا، کسے دے سامنے جا کے میں گھر بہ کے او دی حالت نوں سمجھاں گا، حقدار ہے۔ بیٹیاں دیاں بڑیاں نے، اے ساریاں بیٹیاں دے عید تے سوٹ نہیں بنا سکتا، اے ساریاں بیٹیاں نو اور بیٹیاں نو جتی کپڑا لے کے نہیں دے سکتا، دیہڑی دار ہے، ماڑا بندہ ہے، خرچے زیادہ نے، کم گھٹ کردا ہے، لیکن بچیاں دا کی قصور ہے، او دے بیٹیاں دا کی قصور ہے؟ انہاں دے اندر بھی وہی دے لے جڑا تیرے تے میرے بیٹے دے اندر دے لے۔ آؤ رل مل کے اسی یہ دکھڑا سمجھیے اللہ دے قرآن کولو۔ اللہ دا قرآن انہاں لوگاں دی خدمت کرن دی تو ترجیح دے رہا ہے، ترغیب دے رہا ہے، اور اللہ دا قرآن انہاں لوگاں تے خرچ کرن دے پھر فائدے بھی بیان کر رہا ہے۔ آؤ سنو اللہ پاک دا قرآن اور مدینے والے مصطفیٰ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان۔ اللہ پاک دا قرآن اعلان کر رہا ہے، خالق کائنات نے فرمایا یسألونک ماذا ينفقون قل ما انفقتم من خیر فللوالدین والاقربین۔ اللہ پاک دا قرآن اعلان کر رہا ہے اے میرے پاک نبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم جی، تیرے کو آ کے سوال کر دینے، تیرے کو آ کے پوچھ دینے، تیرے کو آ کے میرے پروانے جو سوال کر دینے، اے میرے بندے تیرے کو آ کے پوچھ دے پہنے خرچ کتے کریے۔ واہ سبحان اللہ سبحان اللہ، کنے سونے قسمتاں والے لوگ نے ہو جنہ خرچہ کرن دا بھی پوچھیا تے میرے نبی کریم دے کولو پوچھ دینے۔ آقا سونیو سانو دسو سی کتے کتے خرچ کریے؟ مال انہاں دا اپنا ذاتی ہے، مال انہاں نے کمایا، دیہڑیاں انہاں نے کیتیاں نے، محنتاں تے مشقتاں صحابہ کرام کر دے پینے، تجارتاں صحابہ کرام کر دینے، لیکن پوچھ دے میرے پاک نبی دے کولوں سونیو مال کتے کتے خرچ کریے؟ اللہ پاک کے محبوب نے کی فرمایا ہے؟ اللہ پاک نے آسماناں تو قرآن نازل کر دیتا ہے، فرمایا سونیو جے تیرے ساتھیاں نے پوچھی لے آئے نا میں انہاں دی لاج اینی رکھاں گا، میں اللہ پاک آسماناں تو خود دساں گا کتے کتے خرچ کرنا ہے۔ اللہ پاک نے فرمایا قل ما انفقتم من خیر فللوالدین والاقربین والیتامی والمساکین وابن السبیل۔ اللہ پاک دا قرآن اعلان کر رہا ہے، فرمایا میرے نبی جی انہوں اعلان کر کے کہہ دیو تہاڈا اللہ تانوں دسدا پیا ہے کتے کتے خرچ کرو۔ اللہ پاک نے فرمایا سب تو پہلو سوچنا دے وینا جے تے والدین حقدار نے، سب تو پہلو ماپیاں دی سوچ رکھیا کر۔ ماں باپ جو پریشان نے ایویں باہر لوکاں دے سامنے چڑو خطیاں کرنی اور بلے بلے کران دی کیڑی ضرورت ہے؟ ماں نو کرتا لے کے دے، اپنے ابے نو چادر لے کے دے، باپ دی پگڑی لے کے آئے، پہلے باپ دیا خدمتاں کر اپنے پیسے دے نال اپنے روپیے دے نال۔ اور نال اللہ پاک نے فرمایا ہے اگر پیسے وافر نے اللہ پاک اعلان فرما رہے نے والاقربین، پھر قریبی رشتہ داراں دنوں جڑا بھی حقدار ہے اپنے قریبی رشتہ داراں جو حقداراں دیا کر۔ اگے اللہ پاک نے فرمایا ہے والاقربین والیتامی، او یتیماں تے خرچ کریا کر جنہاں دے ماں باپ نو دنیا تو دنیا چھڈ کے تر گئے نے، جنہاں دے ماپے دنیا تو تر گئے نے۔ اور فرمایا والمساکین، او مسکین بندے جڑے حقدار تے نے لیکن چمڑ چمڑ کے مانگ دے نہیں، تیریاں جیباں نہیں کھون دے، تیرے سامنے ہاتھ نہیں پھیلاون دے، انہاں لوکاں دا خیال کرنا ہے۔ حضرات توجہ فرماؤ رہا ہے میں موضوع کس واسطے رکھے آئے
چونکہ اللہ پاک دا مہینہ اے رمضان بھی رحمت والا مہینہ ہے، اے برکتہ تے رحمتہ والا مہینہ جو کہ آخری ایام دے اندر پہنچ گیا ہے، اپنے آخری ایام دے اندر پہنچیا ہویا ہے۔ اللہ پاک دا قرآن اعلان کر رہا ہے اس مہینے اندر جڑا بندہ ہے 1 روپیہ خرچ کر دیندا ہے نا، اللہ پاک دی قسمیں اے خلوص نیت دے نال دیندا ہے تے اللہ پاک انہیں 1 روپیے دا 70 روپیہ دا ثواب بھی دے دیندا ہے۔ جے نیت اور خالص ہو جاوے نا یہی ثواب تیرا 700 تک بھی پہنچ جائے گا۔ آؤ تو جو فرما رہا ہے خالق کائنات دا قرآن اعلان کر رہا ہے، اللہ پاک نے فرمایا جنہ اللہ دی راہ اندر مال خرچ کیتا ہے، جنہ اللہ پاک دی راہ اندر قربانیاں دتیاں نے، مال اللہ دی راہ اندر خرچ کیتا ہے، اللہ پاک نے فرمایا ہے الذین ينفقون أموالهم بالليل والنهار سرا وعلانية فلهم أجرهم عند ربهم ولا خوف۔ اللہ پاک دے قرآن دے لفظاں تے غور کر ذرا، اللہ پاک دا قرآن کی اعلان کر رہا ہے، او فرمایا لوگو جڑے اللہ دی راہ اندر خرچ کرنے والے نے اے دنے کردے نے یا رات نو خرچ کردے نے، اپنا مال اللہ پاک دی راہ اندر خرچ کر دیندے نے، اور اللہ پاک نے فرمایا سرا و علانیۃ، اے اعلانیہ کردے نے یا چھپ چھپ کے کردے نے، لوگاں دے سامنے کردے نے یا پھر چھپا چھپا کے کردے نے۔ انہاں دوواں بندیاں دے بارے، دوواں گروہاں دے بارے اللہ پاک نے فرما دیتا ہے فَلَهُمْ أَجْرُهُمْ عِندَ رَبِّهِمْ، انہاں دا اجر دنیا داراں دے کھول نہیں بلکہ انہاں دا اجر انہاں دے رب دے کھول ہے، انہاں دا اجر انہاں نوں اللہ پاک خود دین گے۔ اجر کی ہوئے گا؟ اللہ پاک نے فرمایا فَلَا خَوْفٌ عَلَيْهِمْ وَلَا هُمْ يَحْزَنُونَ۔ اللہ پاک دا قرآن اعلان کر رہا ہے انہاں لوگاں دا اجر کی ہوئے گا۔ خالق کائنات بیان فرما رہے نے، فرمایا لوگو اللہ انہاں اجر انہاں لوگاں نوں عطا کرے گا جس دن سارے پریشان ہونے گیا، نیک بھی پریشان نے، بد بھی پریشان نے، ہر بندہ قیامت والے دن پریشان ہوئے گا نا۔ اللہ پاک نے فرمایا میں انہاں لوگاں نوں پریشان نہیں ہون دیاں گا، انہاں لوگاں تے کوئی خوف نہیں ہوئے گا، اے بڑے حشاش بشاش چہرے لے کے پھردے ہون گے جنہ اللہ دی راہ اندر خرچ کیتا ہے، جنہ مال اللہ پاک دی راہ اندر دیتا ہے۔ آؤ تو جو فرماؤ را کیڑا دینے او جتے عیسیٰ موسیٰ تے آدم بھی ڈولے، یوسف تے یونس لگن سارے اولے، ہر ایک نبی ہن یہی بول بولے بنا محمد گزارا نہیں ہونا۔ حشر والے دن جدوں تو اپنے سجانا کوئی بندہ تیرا سہارا نہیں ہونا، تے دربان جنت نے کنڈا نہیں لانا، تے دربان جنت نے کنڈا نہیں لانا جب تک محمدی اشارہ نہیں ہونا۔ صلی اللہ علیہ وسلم۔ اور میں عرض کی کر رہا ہوں قیامت والا دن ہوئے گا، اللہ پاک نے محبوب نبی کریم علیہ السلام نے فرمایا ہے، اللہ پاک دا قرآن اعلان کر رہا ہے نہ خوف ہوئے گا نہ پریشانی ہوئے گی، حشاش تے بشاش چہرے لے کے پھردے ہون گے جنہ لوگ اللہ نو یاد کیتا ہے، جنہ لوگ اللہ دی راہ اندر مال خرچ کیتا ہے، مال اپنا تے راہ اللہ پاک دی دتا بھی اللہ پاک نے تے دیندے بھی اللہ پاک دی راہ اندر نے، کبھی راتاں نو دیندے کبھی صبح دیندے
دیندے نے، کبھی اعلانیاں دیندے، کبھی چھپ چھپ کے دیندے نے۔ اللہ پاک دا قرآن اعلان کر رہا ہے ایسے خوش نصیب بندے اللہ پاک دی قسمیں اللہ دے دربار دے اندر بڑے خوش نصیب ہون گے۔ انہاں لوگاں دے اللہ پاک اپنی رحمت دا سایہ دین گے، اپنے عرش دا سایہ عطا کر دین گے۔ اور لوگوں ضروری نہیں تے لکھاں روپے بندہ دے، دیہڑی دار بندہ ہے اے اپنی ماہانہ تنخواہ اندروں 500,000 بھی اللہ پاک دی راہ اندر خرچ کر دیندا ہے نا، روٹین نال خرچہ کر دیندا ہے۔ اللہ پاک دی قسمیں نہ لوگوں نوں اللہ اجر عطا کرن گے۔ لو میں عرض کی کر رہا ہوں ہماری عیدی کیوں نہیں آئی؟ وہ غریب بھی انتظار کر رہا ہے، وہ لوگ یتیم بچے بھی انتظار کرتے پے نے، وہ بھی تے ماں نوں بلک بلک کے کہندے ہون گے ماما ہماری عیدی کب آئے گی؟ کون ہماری عیدی لے کے آئے گا؟ بہنوں میں محبت پیار دا سبق دینا چاہنا وا، آج میری گفتگو نوں اپنے سینے تے نوٹ کرے آجے، اپنے دلاں دیاں تختیاں تے اس گفتگو نوں لے کے جایا جے۔ ایویں تیرے بھرا عید لے کے آنا اے چاہ تے بڑا چڑھدا ہے، دل تے بڑا خوش ہوندا ہے، دل تے کردا ہے سارے محلے نوں سد کے وکھاواں میرے بھرا میری عید لے کے آئے نے۔ پر نہ کلی سوچیا اے وی کر جدی عید نہیں آئی او دے دل تے کی گزرے گی؟ کسے دا بھرا غریب بھی تے ہو سکدا ہے نا، او نہیں بیچارہ عید لے کے آیا ہے، جے او ماڑے کپڑے لے کے آیا او تے بیچاری دکھان جوگی نہیں، تو وڈیاں سوٹ لے کے پورے محلے دیاں سہیلیاں نوں بلا کے کڈ کے منجی تے کھلار کے دکھاندی پئی ہے۔ اے میرے بھرا عید لے کے آئے نے، اے میرے ابو جی عید لے کے آئے نے۔ او جدا ابو فوت ہو گیا، جدے بھرا دنیا تے نہیں رہے، انہاں دیاں عیداں کون لے کے آئے گا؟ ایویں انہاں دے دل نہ دکھایا کر، انہاں دے دل نہ دکھایا کر۔ کوئی بات نہیں جے تیرا بھرا لے کے آ گیا ہے، جتنا ابو لے کے آ گیا ہے، اینوں سنبھال کے رکھ، اپنے کول رکھ، انہاں غریباں دا دل نہ توڑیا کر، انہاں یتیماں دے دل تے چھوٹا نہ لایا کر۔ حضرات توجہ فرماؤ اور اس بات کا بھی خیال رکھیا کرو، میرے نبی نے یہ نہیں کیا کہ اپنی بہنوں کے نال ورتو نہ، انہاں نوں عیدیاں نہ دے کے آیا کرو، لیکن اے جڑی عید اپنے آپ تے مسلط کر لینی یہ بھی تے کتے قرآن تے حدیث اندر نہیں نا۔ ہن جویں مثال دی طور تے لاک ڈاؤن بڑے بڑے کراندر تے مسائل بن چکے نے، بڑے بڑے کراندر کاروباری سلسلہ بالکل بند سی، بڑیاں بڑیاں پریشانیاں، لیکن اے عیدی جڑی ہے نا یہ تسی فرض کر لیے، اے واجب تے سنت دور دیاں باتاں نے، اسی تینوں واجب بھی نہیں بلکہ فرض کر لیا اپنے آپ تے کہ عید نہ آئی جے سوریاں عید نہ کلی تے پتہ نہیں کی ہو جانا ہے، یہ تے لازمی پہنچنی چاہیے، فون کر کر کے زبردستی عید پہنچوانی کہ میری عید پہنچنی چاہیے، جو مرضی ہوئے مینوں نہیں پتا میری عید پہنچنی چاہیے، مگر پر آپ پتہ نہیں کتنے مجبور ہون گے، وہ پتہ نہیں اپنے گھر ڈنگ دی روٹی پک رہی ہے کہ نہیں پک رہی، اپنا چولہا چل رہا ہے کہ نہیں چل رہا، یار کوئی خوشی نہ آوے گا، وہ 100 دے 500 دے، وہ 1000 دے جے 2000 دے جے، ایک علیحدہ بات ہے، فون کر کر کے جناب عیدیاں منگوانیاں، پھر کئیاں جوائیاں نوں عادت ہے کہ خود جناب گھر وچ گھر تنگ کیتا ہوندا ہے، نک چ دم کیتا ہوندا کہ پہلے تے بڑیاں پھڑا ماردے سی، بڑیاں لمیاں چھڈدے سی، ہن عید نہ کتے پہنچیا کوئی نہیں، عید سر تے آ گئی ہے، فلانے دی عید آ گئی، میری عید کوئی نہیں لے کے آیا، کدے سس نو نوں تنگ کر دیے، کدے سورا انہوں مینے دیندا ہے، ہجے تک عید لے کے نہیں آئے، اسی اتنا خرچہ کیتا، اسی مگر عیداں لے کے جاندے رہے، ہن ساڈے گھر عید لے کے کوئی نہیں آیا۔ نا بھائیو یہ کوئی فرض یا سنت یا واجب نہیں، جے کوئی دے دے تے 100 بسم اللہ، نہ دے تے بکاری نہ بنو، کشکول پھڑ کے تے منگن نہ لگ جاؤ کہ منگتے بن جاؤ، فون کر کر کے مگاؤ کہ ساڈیاں عیدیاں پہنچنیاں چاہیے نے، یہ فرض واجب سنت یہ کچھ بھی نہیں ہے، اگر کوئی پیار نہ دیندا ہے تو ٹھیک ہے، اگر نہیں لے کے آندا بالکل دل اندر ایسی لالچ نہ رکھو، ہاں کڈو ہاں دل، کڈو ہاں حوصلہ، کرو ہاں جرت، کرو ہاں فون اس طرح اپنے کان نوں لا کے کہ جناب ساڈے گھر بڑا سونا سردا ہے، میرا کام بھی بڑا سونا چلتا ہے، اللہ نے بہت کچھ دیتا ہے، لاک ڈاؤن سی لوگ پریشان سن، لوگوں دے گھر آٹا کوئی نہیں، ایدا کرو جڑا مینوں 10,000 عید بھیجنی جنا اے تے کسے غریب نوں دے دو، پنڈ وچ کسے یتیم دے گھر پہنچا دو، کسے بیوہ دے گھر پہنچا دو، کسے غریب تے مسکین نوں عید دے دیو، انشاءاللہ اللہ تیرے رزق اندر بھی برکتاں عطا کرے گا، اللہ تیرا کاروبار بھی اور چلا دے گا۔ آؤ میں عرض کر رہا ہوں او لوگ جڑے انتظار کر رہے ہیں ہماری عیدی کیوں نہیں آئی، انہاں دے گھراں چ عید اسی پہنچانی ہے، رات دی تاریخی اندر
نکلو، رات دی تاریکی اندر نکلو، جا کے انہوں دے گھراں اندر سیویاں پھینیاں چینی چاول جو کچھ بھی ضروریات دیاں چیزاں نے بناؤ پیکٹ اور جا کے انہوں دے گھراں اندر پہنچا کے آؤ. جے اپنے رشتہ داراں دے سکنے ہاں انہاں نوں بھی اسی دینا یہ ساڈا حق ہے. اللہ پاک دا قرآن اعلان کر رہے آئے، خالق کائنات دا قرآن اعلان کر رہے آئے جڑے لوگ یہ کم کرنگے اللہ پاک انہوں نے ملے گا کہ خالق کائنات نے فرمایا والا خوف علیہم ولا هم یحزنون. اللہ پاک نے فرمایا لوگو اللہ انہوں نے اینا اجر دے گا، اینا اجر دے گا، اے پریشان نہیں ہون گے، قیامت والے دن غمگین نہیں ہون گے. حضرات گرامیوں توجہ فرماؤ، میں موضوع اس واسطے چھیڑ بیٹھا ہوں اعتکاف دا ہے، دا صدقہ الفطر دا دور بھی آ گیا ہے، اسی صدقہ فطر بھی ادا کرنا ہے اور گندم دا عشر بھی اسی دینا ہے. انہاں یتیماں تے مسکیناں دا خیال کریے، اپنی گندم دا عشر یتیماں دے گھراں اندر پہنچائیے، مسکیناں دے گھراں اندر پہنچائیے اور اپنا صدقہ الفطر بھی انہاں دے گھراں اندر پہنچائیے. یہ ساڈا حق بندا ہے، ساڈا فرض بندا ہے. اللہ پاک دے محبوب، اللہ پاک دے محبوب نبی کریم علیہ السلام انہاں یتیماں نال پیار کر دے، انہاں مسکیناں نال غریباں دے نال انہاں پیار کر دے. اللہ پاک دے نبی جناب محمد، سارے کہو ذرا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. یا اللہ جڑے تیرے محبوب دا نام سن کے درود پاک پڑھ دے نے اللہ انہاں نوں جلدی جلدی اپنے محبوب دے روضے دا دیدار کرا دے، جلدی جلدی سونے دا شہر مدینہ وخا دے اور مکے تے مدینے دیاں حاضریاں انہاں لوگاں نوں نصیب فرما دے. قیامت والے دن یا اللہ میرے سمیت سب نوں پیارے نبی دی شفاعت نصیب فرمائی. آؤ میں عرض کی کر رہا ہاں اللہ پاک دے محبوب نبی کریم علیہ السلام میرے پاک نبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے مسجد نبوی میں عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دے صحابی عرض کر دینے اللہ پاک دے نبی مسجد نبوی اندر تشریف لے آئے، بیت المسجد نبوی اندر تشریف لے آئے نے. عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ حضرت عمر دے بیٹے بھی بیٹھے ہوئے نے، فرماندے نے اور بھی صحابہ ٹولیاں بنا کے بیٹھے ہوئے نے مسجد نبوی دے اندر. صحابہ دا جمگٹا ہے، صحابہ بھی بیٹھے نے اور میرے پاک نبی بھی تشریف لے آئے نے. سبحان اللہ سبحان اللہ. اللہ پاک سانو بھی اس مسجد دیاں زیارتاں نصیب فرما دے، اللہ سانو بھی اس مسجد اندر جانا نصیب فرما دے. آؤ توجہ فرماؤ رائی اس واسطے میں تے اپنے دکھڑے دا اظہار کرنا چاہنا وا کہ حسرتاں لے کے بیچارے رہ گئے، جان دے غم دے مارے رہ گئے. کئیاں نے ٹکٹاں کرائیاں، کئیاں نے درخواستاں دیتیاں، جناب کرونا تے لاک ڈاؤن دی وجہ تو سارا کچھ بند ہو گیا، انہاں دیاں حسرتاں بھی دل اندر رہ گئیاں. کئی بیچارے درخواستاں دیندے تے درخواستاں نہیں نکلدیاں، انہاں دیاں حسرتاں دل اندر رہ گئیاں. حسرتاں لے کے بیچارے رہ گئے، جان دے غم دے مارے رہ گئے. جنہ جانا سی مدینے ٹر گئے، ساڈے جے قسمتاں دے مارے رہ گئے، جان دے غم دے مارے رہ گئے. دل ٹر گیا مدینے اور میں رہ گیا. اے رات ہوتا بھی مدینے دیاں خواباں ویندا، کدی مسجد نبوی اندر جاندا ہے، پٹھے وڑدا اپنا کام کا کاروبار کردا ہے، مستری چنائیاں کردا تے دھیان بیت اللہ تے مسجد نبوی اندر ہے. دل کردا میں اڈاری مار کے چلا جاواں، اے دل تے 24 گھنٹے لمکیا رہندا ہے. اس واسطے میں عرض کرنا چاہنا وا دل ٹر گیا مدینے اور میں رہ گیا، میرے جیل بیچارے رہ گئے، جان دے غم دے مارے رہ گئے. غنب دے خضرا سنہری جالیاں، ایک دفعہ پھر کہہ لو
گنبد خضرا سنہری جالیاں شہر طیبہ دے نظارے رہ گئے جاند جاندے غمد مارے. میں عرض کر رہا مسجد نبوی اندر میرے مصطفیٰ تشریف لائے. عبداللہ بن عمر فرماندے نے اللہ پاک دے نبی نے نا ساریاں مجلساں چھڑیاں, ایک مجلس اندر غربا فقراء بیٹھے سی. آقا سیدھے اس مجلس اندر گئے اور جا کے نبی پاک نے فرمایا او میں تواڈے لئی خوشخبری لے کے آیا. یا رسول اللہ کی خوشخبری ہے؟ فرمایا انشاءاللہ تسی امیراں دے نالوں 40 سال پہلے جنت اندر جاؤ گے. میرے آقا دل جوئیاں فرمایا کر دے غریباں دیاں, حوصلے انہاں دے بلند فرمایا کر دے. ایک دن میرے پاک نبی بیٹھے سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ دے کول اور اللہ پاک دے نبی نے ایک دعا پڑھی. اللہ پاک دے محبوب علیہ السلام پڑھ دے نے اللہم احیینی مسکینا وامتنی مسکینا واحشرنی فی زمرۃ المساکین. اللہ پاک نے محبوب علیہ السلام نے یہ دعا پڑھتے پہنے میرے پاک نبی علیہ السلام اللہ سونیا زندہ رکھی تے غریباں دے اندر رکھی. اللہ سونیا میرا حشر بھی غریباں دے نال کریں مسکیناں دے نال کریں. سیدہ عائشہ فرماندیاں نے آقا سونے میں اکثر دعا سننی ہے اے دا مطلب کی ہے کیوں غریباں دے نال اتنا پیار کر دے جے, کیوں غریباں دے نال اتنی محبتاں کر دے جے, کیوں غریباں تے اتنے پیسے نشاور کر دے جے, کیوں غریباں دیاں اتنی خدمتاں کر دے جے. میرے پاک محبوب علیہ السلام نے فرمایا انہم یدخلون الجنۃ قبل اغنیائہم ب40 خریفا. فرمایا عائشہ یاد رکھیں جڑے غریب نے اللہ پاک نے امیر لوگوں دے نالوں 40 سال پہلے انہاں نوں جنت عطا کر دینی ہے. انہاں تے زمیناں دے حساب بھی دینے نے, انہاں مربیاں دے حساب بھی دینے نے, انہاں بینکاں دیاں کاپیاں دا حساب بھی دینا ہے, انہاں 100 500 من گندم دا حساب بھی دینا ہے, انہاں سونے تے چاندی دی زکات دا حساب بھی دینا ہے, انہاں دے ٹول ٹیکس تے پلازے بڑے آن گے, انہاں دی چیکنگ بڑی ہوئے گی. پر غریب بندے نو اللہ پاک بائی پاس ڈائریکٹ جنت دا داخلہ عطا کرن گے. اور میرے پاک نبی نے فرمایا عائشہ میریاں نصیحتاں یاد رکھیں, غریباں دے نال پیار کریں, غریباں دے نال محبتاں کریں. اللہ پاک دے نبی نے فرمایا غریباں نو اپنے قریب کر کے رکھیں, غریباں دی مجلس اٹینڈ کریا کر. سیدہ عائشہ فرماندیاں نے آقا پھر ملے گا کہ غریباں نال پیار کرن دا. میرے پاک محبوب علیہ السلام نے فرمایا فَإِنَّ اللَّهَ يُقَرِّبُكِ يَوْمَ الْقِيَامَةِ. آقا فرماتے ہیں عائشہ جنہ غریباں نو قریب کریں گی اللہ پاک قیامت والے دن انہاں تینوں اپنے قریب کر لین گے. جنہ تو غریباں نو قریب کریں گی اللہ پاک انہاں تینوں قیامت والے دن اپنے قریب کر لین گے. حضرات توجہ فرماؤ رہا ہے میں عرض کی کر رہا ہوں غریباں دے خرچ کرنا ہے. عیدی جویں اپنے رشتہ داراں نو پہنچائیے انہاں دی عیدی کون پہنچائے گا؟ جڑے کرم دے انتظار کر کے کہندے نے اللہ ہماری عیدی کب آئے گی, کیڑا فرشتہ آئے گا سانو عید دین واسطے. انہاں دے گھراں اندر عیدی پہنچائیے, اپنا صدقۃ الفطر انہاں دے گھراں اندر لے کے جائیے. اور اے بھی بات یاد رکھو صدقۃ الفطر کنا دے دا بلا کنا وزن ہوندا ہے 2.5 کلو کنا 2.5 کلو. یہ 2.5 کلو کی دینا ہے بلا؟ ہاں دیکھا نا گندم, بس گندم چول نہیں کھاتے کدی. نبی صلی اللہ علیہ وسلم دی حدیث بات موجود ہے صحابہ کرام نے کشمش میوے دا فطرانہ بھی دیتا ہے. انہوں نے صحابہ کرام نے انہاں دا کھجوراں دا فطرانہ بھی دیتا, بخاری اندر موجود ہے. اسی صرف رکھیا گندم, او یار گندم تے ہے کوئی میرے لگا ماڑا بندہ ہوئے کوئی بابے صوفی کا اے جڑے چنگے بندے جے نا جنہاں نوں اللہ پاک نے دیتا ہے او کھجوراں 2.5 کلو تولو, انہاں دا وزن کرو
انہوں نے پیسے بناؤ کنے بنتے ہیں 1000 بنتا 1200 بنتا فی جی دے حساب نہ دو انشاءاللہ اللہ تعالیٰ قبول کرے گا. جے ماڑے ہو تو چلو کنک دے لو کنک دا بھی سر جائے گا. نبی پاک دے دور اندر جو موجود سن صحابہ جواں دا دیندے سی صدقۃ الفطر لیکن کئی جڑے سی وہ کھجوراں دا دیندے سی کئی میویاں دا دیندے سی. جڑی خوراک انہاں کو موجود سی جنی توفیق سی جنہ اللہ نے دتا سی وہ تو کرتے سی صدقۃ الفطر. اسی ٹکایا کہ 30 روپئے گندم با اس تو اگے نہیں جانا. اور نہیں میرے بھائیو جی اللہ توفیق دے نا مانگیاں چیزاں کھجوراں توڑ لیا کرو کہ 400 روپئے کلو کھجور آ اسی 2.5 کلو کھڑیے ساڈا 1200 روپیہ بنتا فی جی دا اسی یہ دئیے کھا کسے غریب دے کر دے کے آئیے. ویکھو کنے چاہ نہ وہ بھی عید کرے گا کنا خوش ہو کے وہ بھی عید گزرے گی. کسے یتیم دے کپڑے بن جان گے کسے مسکین دا لباس بن جائے گا کسے دی دھی دے سر تے چادر آ جائے گی انشاءاللہ یہ تیرے واسطے صدقہ جاریہ بن جائے گا. میں عرض کر رہا کہ صدقۃ الفطر ہے 2.5 کلو ہی لیکن مختلف اجناس نے جہاں اسی دل چاہیے دل کرے اسی دے سکنا جہاں اللہ نے توفیق دیتی ہے. جے تیرے کو کھجوراں دی نہیں تو چولاں دا وزن کر لیا کر یار. جے نہیں چولاں دا کر سکتا پھر گندم تے ہے ہی ہے وے کوشش کریا کر جنہ زیادہ ہو سکے. آؤ کدی یہ بھی کسی نے فون کر کے پوچھا جی کہ سورے کہندے عید لے کے آنی ہے تے کنی ک بنتی بلا 1000 لے لیے کہ 2000 لے لیے کہ 3000 لے کہ 4000 5 کنی لئیے کدی نہیں کسی پوچھا. جدو صدقۃ الفطر دی واری آتی ہے پھر 10 بھی دئیے نا پھر پوچھیں گے نہیں جو کئی مولوی تو 2.25 کلو کہتے ہیں سوا نہ کر لیے. یہ 2.5 کلو دانے دین لگا بھی نا 7 باری مسئلہ پوچھے گا کہ 2.5 کلو تو 2.25 کلو نہیں ہو سکتے سنیا 2.25 کلو بھی ٹھیک نے. وہ بھائیو کھلے دل نہ دیا کرو یہ 2.5 کلو تو فرض نے نا زیادہ ہو سکے زیادہ دے دیا کرو. اللہ پاک توفیق دے کسی دے گھر 5-4 کلو چاول دے آیا کر جا کے عید تے پکائے گا اگلے دن پکائے گا کھائے گا انشاءاللہ خوش ہوئے گا. تیرے لیے دعاواں اللہ دی قسم رات بیڈ تے لیٹ کے بھی تیرے لیے دعاواں کرے گا کہ بھلا ہوئے گا جنہیں سانو چاول دیتے ساری عید بن گئی. پر کوشش کری رات خفیہ رات پتہ نہ لگے کسی نو کدوں دے کے آیا ہے کسی غریب دی عزت بھی مجروح نہ ہوئے بڑے پیار اور بڑے انداز دے نال دے کے آیا کرو. میں عرض کی کر رہا یہ لوگ جڑے انتظار کر رہے ہیں ہماری عیدی کون لے کے آئے گا انہوں نے گھر اندر عیدی پہنچائیے. اللہ پاک کا قرآن اعلان کر رہا ہے خالق کائنات کا قرآن اعلان کر رہا ہے فرمایا وَلَا خَوْفٌ عَلَيْهِمْ وَلَا هُمْ يَحْزَنُونَ. جڑے لوگ اللہ پاک دی راہ اندر خرچ کرتے ہیں غریباں تے یتیماں نو عیدیاں دے دے کے آن گے یتیماں دے واسطے عیدی لے کے جان گے مسکیناں واسطے عیدی لے کے جان گے. اللہ پاک دی قسم اللہ پاک دا قرآن اعلان کر رہا ہے انہاں لوگاں تے اللہ پاک قیامت والے دن نہ پریشانی ہوئے گی نہ خوف ہوئے گا نہ پریشانی ہوئے گی. حشاش تے بشاش لے کے قیامت والے دن پھر رہے ہوں گے. حضرات توجہ فرماؤ ذرا ایک اور حدیث پاک سنو ذرا آؤ توجہ سی میری طرف رہے بڑے حشاش تے بشاش ہو کے اور دل دیاں تختیاں تے باتاں نوٹ کرو. اللہ پاک دی قسمیں بڑی محنت دے نال بڑی کوشش دے نال ہے تے وہی باتاں نے جڑیاں تسی سنتے سنا دے رہندے ہو پر انہاں دی سیٹنگ کرن واسطے ساری رات میں نہیں ستا 12 بجے تک مصروف رہا اس تو بعد فجر تک میں بیٹھ کے یہ ساریاں گلاں آپ سیٹنگ کیتیاں تاکہ ایک نویں بات لوگاں نو دتی جاوے ایک نواں ذہن لوگاں نو دتا جاوے لوگاں دے گھراں اندر پہنچیا جاوے یتیماں تے مسکیناں دے گھراں اندر عیدی پہنچ جاوے. اللہ پاک دا قرآن اعلان کر رہا ہے یہ لوگ نے جڑے پریشان نہیں ہون گے قیامت والے دن خوف زدہ نہیں ہون گے. ایک اور اللہ پاک دے نبی دی حدیث پاک یاد آئی اللہ پاک دے محبوب علیہ السلام نے فرمایا السائی علی الارملتی والمسکین. سنو حدیث پاک اللہ پاک دی قسمیں بڑی اجر والی حدیث ہے تو جو شریف میری طرف روے میرے محبوب نبی کریم نے فرمایا اللہ پاک دی قسمیں جس نبی دی زبان تے کوئی شک نہیں کر سکتا ہے شک کرنے والا بندہ کافر ہو جائے گا شک کرنے والا بندہ منافق ہو جائے گا. میرے محبوب نبی کریم علیہ السلام نے فرمایا آپ نے فرمایا السائی علی الارملتی والمسکین کالمجاہد فی سبیل اللہ
اللہ پاک دے محبوب علیہ السلام نے فرمایا آقا فرماندے لوگوں جڑا بندہ کسے بیوہ دی خدمت کر دیندا ہے کسے بیوہ دی خدمت کردا ہے والمسکین اور کسے غریب دی خدمت کر دیندا ہے بیوہ دی خدمت کردا ہے کسے مسکین دی خدمت کر دیندا ہے اللہ دے محبوب نے کی فرمایا اتنا بڑا اجر ہے وہ بندہ ایداں سمجھے انہیں جناب اپنا جسم نال لے آئے جا کے جناب کفار دے سامنے کھڑا ہو گیا ہے کفار دے تیر آئے نے کافراں دیاں گولیاں چلیاں نے کافراں نے گولیاں چلائیاں نے کروں شہید ہون واسطے میدان قتال اندر نکل گیا ہے اللہ پاک نے نبی نے فرمایا جنہ ثواب اس مجاہد نو ملدا ہے جڑا اللہ پاک دے رستے اندر جان نشاور کر دیندا ہے جڑا اللہ دے رستے اندر جان قربان کر دیندا ہے میرے آقا فرماندے نے اونا اجر اس بندے نو ملے گا جڑا بیوہ دی خدمتاں کردا ہے جڑا بیوہ عورت دی خدمتاں کردا ہے او دے گھر اندر عیدی پہنچا دیندا ہے او دے گھر اندر عیدی لے کے جاندا ہے آؤ تو جو فرماؤ رہا اس واسطے میرے پاک نبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے نبی پاک نے کنیاں بیویاں نہ نکاح کیتے نے ساریاں چو ایک بیوی کنواری سی باقرہ جدا نام کی ہے سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہ صرف میرے نبی دی ایک بیوی ہے کنواری سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہ جتنا آپ نے نکاح کیتا باقی تاریخ پڑھو حدیث سے اوراق کھولو جتنیاں بیویاں میرے پاک نبی نے جنہاں نے نکاح کیتا ہے ساریاں متعلقہ سن ساریاں بیوہ سن جنہاں نے میرے محبوب نے نکاح کیتا ایک دفعہ نہ ایسا ہویا نبی پاک نے سیدہ ام سلمہ رضی اللہ تعالی عنہ نے پیغام نکاح بھیجیا کیونکہ ابو سلمہ فوت ہو گئے بیوہ ہو چکی ہیں سن آپ نے پیغام بھیجیا سیدہ ام سلمہ فرمان لگیاں نبی پاک نو پیغام دیو میرا کوئی انکار نہیں لیکن میں 2-3 وجہ تو میں انکار کرنا چاہنی ہاں پوچھیا کی کیا پہلی گل تے وے میرے تے غصہ بہت میں غصہ بڑی جلدی کرنی ہاں غصے چ آ جانی ہے کتے غصے چ آ کے ڈر دیاں تہاڈی بے ادبی نہ ہو جائے میں اس واسطے اس وجہ تو ڈر رہی ہاں دوسری بات اے وے کہ میرے بچے نے میرے گھر اندر بچے نے ابو سلمہ دے میں نہ بچیاں نو چھڈ کے کدے بھی نہیں آ سکتی انہاں بچیاں نو چھڈ کے میں نہیں آ سکتی نبی پاک علیہ السلام نے فرمایا اے ہن بچے تیرے نہیں اے بچے میں محمد دے نے صلی اللہ علیہ وسلم فرمایا اے بچے میرے نے انہاں دی کفالت ہی تو میں کرنی ہے اور میرے پاک نبی تے یتیماں دی کفالت کر دے میرے آقا بیوہ نال پیار کر دے انہاں دے بیوہ دے بچیاں دے سر تے شفقت دا ہاتھ رکھیا کر دے اور میرے پاک نبی نے پوری دنیا نو سبق دیتا ہے کہ لوگوں جدا خامد فوت ہو جائے انہوں اسی طرح بے یار و مددگار چھڑ کے ساری زندگی تڑپائی دا نہیں بلکہ اگر دی عمر ٹھیک ہے اور آگے نکاح کر کے اودا گھر وسائیدا ہے اے میرے پاک نبی نے معاشرے نو آ کے معاشرے دے رسم نو توڑیا ہے لیکن ساڈا معاشرہ اس وقت بھی اپنی رسماں تے پکا ہے بے شک ایک بیٹا ہوئے نہیں جی ساڈی غیرت ہی گوارا نہیں کردی بے شک عورت جوان ہوئے کہندے نہیں جی ساڈی غیرت ہی گوارا نہیں کردی کہ اسی اگے نکاح کر دی اور نہ میرے نبی نے آ کے اس رسم نو توڑ کے لوگوں نو پیغام دیتا ہے آؤ توجہ فرماؤ کہ میرے محبوب نے فرمایا ہے نبی پاک علیہ السلام نے فرمایا ہے اور لوگوں یتیماں نال پیار کرنے والا یتیماں نال محبت کرنے والا ہے کون یتیماں دے گھراں اندر عیدی لے کے جائے گا میرے نبی تے عید والے دن بھی یتیماں نال پیار کردے رہنے عید والے دن بھی یتیم بچیاں نال پیار کردے رہنے میرے پاک محبوب علیہ السلام نے فرمایا ہے انا وقافل الیتیم فی الجنہ ہاکذا بڑی پیاری حدیث پاک ہے میرے محبوب نے فرمایا لوگو جیڑا بندہ یتیم دیاں کفالتاں کردا ہے جیڑا بندہ یتیم دیاں کفالتاں کردا ہے یتیم دے خرچے اٹھاندا ہے او دی تعلیم دے خرچے چک لیندا ہے او دی جناب تے تعلیم دے خرچے او دے کپڑے تے سوٹاں دے خرچے او دیاں عیدیاں دے خرچے میرے پاک محبوب علیہ السلام نے فرمایا ہے آپ نے فرمایا او بندہ تے میں محمد کریم صلی اللہ علیہ وسلم کتھے میرے پاک نبی دا مقام ہے او کتھے میرے پاک نبی دیاں شاناں
جانا پر جڑا یتیم نہ پیار کرتا ہے جڑا دکھی انسان دے نال محبتاں کرتا ہے میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا قیامت والا دن ہوئے گا میں اور او بندہ جڑا یتیم دیاں کفالتاں کرنے والا ہے میرے نبی نے تو انگلاں تے اشارہ فرمایا آپ نے فرمایا اسی دوویں جنت اندر اکٹھے ہوواں گے جنت بھی ملے گی اور میں محمد کریم دے نال ملے گی جویں ہاتھ دیاں انگلاں کٹھیاں نے میرے نبی نے فرمایا اللہ پاک نے اس طرح کٹھیاں کر دیں گے میں محمد دا ساتھ عطا کر دیں گے اس واسطے پیار تے محبت نہ کہنا چاہنا ہے اور لوگوں میرے پاک نبی یتیماں نال پیار کرنے والے یتیماں دیاں کفالتاں کرنے والے گل لایا یتیماں کول بٹھایا مسکیناں کنے میرے پاک نبی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے توجہ فرما رہا ہے گل لایا یتیمان کول بٹھایا مسکینان یتیمان مسکینان دا کوئی ایسا غم ہی نہ کھائے گا او میرے پیر جیا رہبر نہیں آیا نہ آئے گا ایک اور جملہ پیار والا سن لو دن حشر دیان آئے بڑا تو بنستان آئے دن حشر دیان آئے بڑا تو بنستان آئے حوض کوثر تو سونا حوض کوثر تو سونا پانی آپ پلاوے گا اور تو جو فرما عرض کی کر رہے ہیں میرے پاک نبی علیہ السلام لوگوں یتیماں نال پیار کرنے والے مسکیناں نال محبت کرنے والے لو آخری حدیث پاک سنو تے میں سلام عرض کراں اللہ پاک کے محبوب نے فرمایا آپ نے فرمایا خیر بیت فی المسلمین بیت فیہ یتیم یحسن الیہ نبی پاک علیہ السلام نے فرمایا بڑے بڑے مسلمانوں دے گھر نے مدینے اندر بھی بڑے گھر نے مکے اندر بھی بڑے گھر نے قیامت تک آنے والی دنیا ہندوستان اندر بھی بڑے بڑے مسلمانوں دے گھرانے ہون گے اور میرے پاک نبی نے فرمایا بہترین گھر مسلمانوں دے گھر جو او گھر ہے سب تو بہترین گھر او گھر ہے جس گھر دے وچ ایک یتیم دیاں کفالتاں کیتیاں جاندیاں نے ایک یتیم نو پالیا جاندا ہے ایک یتیم نو سنبھالیا جاندا ہے ایک یتیم دیاں تربیتاں کیتیاں جاندیاں نے اے چھوٹی جی نیکی نہیں اے بہت بڑی نیکی جے یتیماں دا خیال کرنا کوئی رشتہ دار اندر لب جائے نا یتیم کسی دا ماں فوت ہو جائے کسی دا باپ فوت ہو جائے اللہ دی قسمیں چمٹ جایا کرو اور بھاجی بچہ سانو دے دیو اسی یہ تربیتاں کرنے رکھو گھر پالو انہوں اللہ جاندا زندگی سمر جائے گی تیرے گھر چوں کبھی برکتاں رحمتاں نہیں مکن گیا انہاں یتیماں دی کفالت کرنا انہاں دے گھراں اندر عیدی لے کے جانا جنہیں رشتہ داراں نوں پہنچائیے اسی طرح اپنا صدقۃ الفطر لے کے اور اپنی عشر جڑا گندم دا عشر نکلدا ہے 20واں حصہ وہ بھی لے کے انہاں یتیماں دے گھراں اندر پہنچو عید تو پہلے پہلے انہاں نوں مالا مال کر دیو جنہیں اسی خوش ہو کے عید منائیے اے بھی عید والے دن خوش ہو کے اپنے بچیاں نوں 100 دے نوٹ کٹ کے دین جاؤ بیٹا خوشی مناؤ عید دا دن اللہ نے دیتے بلکہ میں واٹس ایپ تے اج ایک دوست نے پیغام بھیجیا کہ ایک بندہ اوری 3 مہینے دی تنخواہ کٹھی ملی وہ لے کے نوجوان گھر آیا ماں نے وہ تنخواہ پھڑی تو 3 حصے کر لے تیسرا حصہ کٹ کے سائڈ تے رکھ دیتا کہنے لگی بیٹا اے پیسے پھڑو فلاں گھر ایک یتیم ہے وہ باپ فوت ہو گیا چھوٹے چھوٹے بچے نے وہ بیوہ عورت ہے وہ یتیم بچے نے جا بیٹا انہوں نے کارے پیسے دے کے آ لیکن میں سو گیا میں کہا ماں صبح دواں گا پر میں منجی تے لیٹیا نیند نہ آئی میں فوراً اٹھیا موٹر سائیکل پھڑی انہوں نے دروازے تے پہنچیا میں جا کے دروازہ کھٹکایا چھوٹا جہا بچہ آیا میں ہاتھ اندر چھاپر پھڑیا سی کوئی اپنے پیسے جیب اندر سن اور ہاتھ اندر چھاپر سی چھاپر دے اندر کافی ساریاں چیز
چیزاں سن ضروریات دیاں اشیاء گھر دیاں چیزاں وہ بھی میں لے کے گیا. کہندے جس ویلے میں دروازہ کھٹکایا نا چھوٹا جہا بچہ دروازے تے آیا تے میں کہا بھی بیٹا اے تہاڈی عیدی ہے اے تہاڈے پیسے نے اینو لے لو اے میں تہاڈے واسطے لے کے آیا ہاں اینو گھر لے جاؤ. تے کہندا بچہ نا دروازے تو واپس دوڑیا کہنے لگا ماما وہ فرشتہ آ گیا ہے ماما وہ فرشتہ آ گیا ہے. پھر چھوٹی جی بچی آئی وہ بھی دروازے تے دیکھ کے شاپر پکڑیا اندر دوڑ گئی اور کہنے لگی ماما وہ دروازے پہ فرشتہ آ گیا ہے. کہنا میں کھڑا رہا کہ پوچھا صحیح معاملہ کی ہے. وہ باہر عورت آئی دروازے تے اندر کھڑی ہو کے انہیں پیسے پکڑے اور کہنے لگی میرے بچے کافی دنوں تو پریشان سن ماما ساڈے گھر عید آئی ہے پیسے کوئی نہیں ساڈے گھر کوئی شے نہیں ساڈے گھر پیسے کوئی نہیں خرچہ مکے ہے کون ساڈا خرچہ لے کے آئے گا. کہندی میں کہہ دینا نہیں بیٹا اللہ کو فرشتہ بھیجے گا وہ آئے گا ہماری عیدی لے کے آئے گا ہمارے لیے چیزیں لے کے آئے گا. کہندی تا میرے بچے کہہ رہے سی ماما وہ فرشتہ آ گیا ہے. کس قدر اللہ پاک دی قسمیں چھوٹے چھوٹے معصوم یتیم خوش ہوندے نے جدے نہ دے گھر اندر خرچہ لے کے جائیے جدے نہ دے گھر اندر راشن پہنچائیے. آؤ عیداں دے دن اندر اللہ دی قسمیں خوش ہون ساڈے بچیاں نالوں زیادہ خوش نظر یتیم اور غریب اور مسکین دے بچے نظر آن. اللہ پاک دے کولوں دعا کرو اللہ پاک جو سنیا سنایا اللہ اے تے عمل کرن دی توفیق عطا فرمائے. اللہ صحیح معنیاں دے نال سانو جویں اپنے رشتہ داراں نو عیدی پہنچانے آ اللہ انہاں دے گھراں دے بھی سانو عیدی پہنچان دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین.